ٹھنڈے کمرے دے وچ بیٹھ کے رہیں، پانی پی کے رہیں، اپنے گھر یا مسجد کے بیٹھ کے رہیں، ایک آیت پڑھے انہاں 100 شہیداں دا ثواب اللہ عطا کرے۔ ادھائی میں بارہ تک دل بڑا خوش ہو وجے حضرت سلیمان کو اللہ نے جی حکومت عطا کی تھی نا، حضرت سلیمان دے نام کتنے پرندے ہونے ہیں؟ صاحب کتاب لکھے امام جعفر صادق علیہ السلام، مولا فرمانے 450 مربع میل پرندے باوے نا زمین دے، کتنے میل دے؟ 400 مربع میل۔ فرمائنا جڑے جانور میشی نال ہوندے ہیں نا حضرت لشکر دے نال، فرمائنے وہ ہیں 17.5 مربع میل باویں، 1750 مربع میل۔ انسان جڑے نال ہونے ہیں کوئی ہونے 1750 مربع میل دے وچ بدلے دے سو جڑے جنات ہونے ہیں وہ کی کرے نا سونے تے اب ریشم دا تیرے اللہ دے نبی سلیمان واسطے ایک فارش بناوے نا 700 مربع میل دا، کتنے لکھا ہے صرف 7 مربع میل، کتنے 700 مربع میل دا ایک بناوے نا سونے دا تے اب ریشم دا فارش، این فارش دے ہوتے سلیمان دا لگتا تخت تے بالا آبادا سلیمان کہ جڑا 450 مربع میل پرندے بیٹھے ہوئے نا اے پرندے اڑے نا بعد تاخ دے اتے پرا کے پر بڑا کے رہی سلیمان دے سایہ کرے نا، کیا کرے نا؟ سایہ کرے نا۔ اے جے تابدار ہیں این پاوے جے پر ملاوے نا جو سورج دیا تیز گرنا اے پرندیاں نیا پرا جو گزر کے سلیمان دے نین واج سنگ دیا، ایڈا سلیمان دا رو بھائی دب دبا دیکھو جو سلیمانی میں گزردہ پیانا وقت ہوا کو بدا حکم دے لیا کہ ایڈے بدے طاقت کو انسانا سمائیت جلے ہوا اٹھیں دیا ہی نا اللہ دے پورے قرآن عرضہ دو دیاں دے ویچ سلیمان ثواب کر گھنیا کتنے دیا دو دیاں دے ویچ ایڈا بدا طاقت ہوا جتا حکم جو رحمان دا ہویا انہیں جو طاقت اڑتا پیانا مسلمان تے مومن اپنا مقام دے ایک کسان لئی کھڑا پانی اپنے کھیت ہی دے انہیں جو اٹھا جتا سی آدھے واہ داؤد دا بچڑا، داؤد دا بچڑا تیری کیا شان ہے، اللہ نے تیرے کی عزت عطا کی تھی جو ایڈا بڑا طاقت ہواج بڑا اٹھتا ہے سلیمان تک آواز ہوا پہنچائی سلیمان دی آواز آئی کھیت ہی دے نال اللہ ہے ای کو میں نسا اتنا میرے طاقت باخت کو اللہ پسند نہیں کریں گا جتنا تیری تصویر کو پسند کریں گا۔ ہاں طاقت میں بلائے گیا ان دے قریب آیا دیکھ کے فرماس یہ جڑا تو آجا طاقت باخت اللہ بڑی عزت دیتی ہے، فرمائنے اے میرا طاقت میرا باخت میری حکومت ختم ہو بنانا لیے مگر جڑا تو اپنی زبان جو ایک دفعہ دینا سبحان اللہ، وہ آدھائی میرے طاقت کو قیمتی ہے میرے وقت کو قیمتی ہے وہ تیرا سبحان اللہ دنیا تے بھی کم دے سی قبری بھی کم دے سی تے معاشرت دی بھی